السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمدہ ونصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب زدنی علما آمین۔ الحمدللہ اج اساں سرائکی خلاصہ قرآن وچ 6واں سپارہ پڑھدے پے ہیں۔ این سپارے دی ابتدا ایک بہوں وڈے مسئلے دا حل ہے۔ جڑے لوگ اکٹھے رہنن، لڑائیاں جھگڑے تھی بینن، کوئی کہیں اتے زیادتی کرے تو مظلوم بیچارہ کیا کرے؟ اللہ تعالیٰ نے مظلوم کو حق دیتے کہ او ظالم دے خلاف مقابلہ کرے، آواز بلند کرے، لوگوں کو دسے تاکہ او بھی تے بے لوگ بھی ان دے ظلم کو بچ سکن تے ان کو روک سکن۔ فرمائے لا يحب اللہ الجہر بالسوء من القول الا من ظلم۔ اللہ برائی دی اچھی آواز کو پسند نہیں کریں دا مگر جن ہوتے ظلم تھیا ہوئے، یعنی جن ہوتے ظلم تھے او ظالم دی برائی کر سکدے۔ عام طور دے کہیں دا گلہ کرن دی اجازت کہنی بھاویں اون دا کوئی گناہ ہی ہوئے، لیکن اگر کوئی اون دا گناہ کہیں بے ہوتے ظلم تھیندا پے تا مظلوم کو اجازت ہے کہ ول ظالم دی برائی بیان کرے، اے غیبت نہ ہو سی بلکہ اے اپنا حق گھنن والی گال ہو سی۔ ول اے بھی نال فرمائے کہ اللہ سن دے، اللہ جان دے کہ کون کیندے ہوتے زیادتی کریں دے۔ این نہیں کہ انہیں ایک ظلم کیتے تو تسا دو ظلم کر دیو، بلکہ وکان اللہ سمیعا علیما، ہوئی گال کرو، ہوئی کول بدھاؤ نا۔ اللہ کو سارا پتہ ہے، اللہ سن دے جان دے، ول اللہ کو تسا جواب دیونے۔ ہاں ایندے کولی ایک بہتر آپشن ہے، ایک ایندے کولی چنگا حل ہے، وہ کیا ہے کہ تسا معاف کر لیو، درگزر کر لیو، کیونکہ مقابلے بازی نال اخیر انسان کو آپ کوئی تکلیف دیندی ہے، مال وقت بہت سارے چیزاں انسان اپنے داؤ دلا رہندے، کہیں دے خلاف آواز چاونا خطرات وچ کودن والی گال ہے۔ آ بیل مجھے مار، وہ تو اوے ظالم ہے تے ول جلے انسان ویندے ان دے مزید حملے دا شکار تھی سکدے۔ ہی واسطے فرمائے کہ ایہو جے بندے کو منہ ہی نہ لاؤ، ایہو جے بندے کو دامن بچا کے ایک پاسے تھی ونجو، اے تواڈے حق وچ بہتر تھی سکدے۔ خاص طور لے جلے ظالم بہوں اثر رسوخ والا ہوئے تے اندے کولو بہت زیادہ طاقت تے دولت ہوئے، عام بندہ ان دا مقابلہ نہیں کر سکتا۔ لیکن ان دا مطلب اے کہ نہیں کہ اللہ دے ہاں ہی او محروم راسی، بلکہ مظلوم کو اللہ دے ہاں اجر مل سی تے اللہ ظالم کو پکڑن دے قادر ہے۔ یسألک اہل الکتاب، نبی صلی اللہ علیہ وسلم کو اللہ نے تسلی دیتی ہے کہ اہل کتاب یہودی نصرانی تواڈے کولو پوچھ دن کہ انہاں دے سامنے آسمان کولو تواڈے اتے کتاب کیوں نہیں لاندی، یعنی عجیب و غریب قسم دے معجزات تے مطالبات کرینن۔ تاں اے نبی تسلی رکھو، انہاں نے موسیٰ علیہ السلام کولو اندے کولے ود مطالبات کیتے ہیں، مثلا ارین اللہ جہرا، اللہ سارے سامنے آ ونجے، ول اللہ نے بہت سارے بجینات معجزات دکھائے، انہاں نے بچھڑے کو معبود بنا کے دا ان دی پوجا پاٹ شروع کر دیتی، حتیٰ کہ اللہ نے تور پہاڑ انہاں دے سر دے اتے بلند کر کے انہاں کولو وعدہ کیتا، تساں اللہ دا حکم منے سو، باب یعنی دروازے دے وچوں سجدہ کرنے آئے داخل تھی سو، یعنی اللہ دی فرما برداری ہوندی عبادت تے باقاعدہ سجدہ کرنے آئے تے ہفتے علی جوہار کوئی کم کاروبار مچھلیاں نہ پکڑے سو تے اللہ دی عبادت کرے سو۔ اساں انہاں کولو پکا وعدہ گدا، ول انہاں نے اللہ دے وعدے کو توڑ دیتا تے اللہ دی آیات تا انکار کیتا، انبیاء کو بغیر حق دے قتل کیتا تے آکھا کہ سارے دل دا وڈے پردے چن، یعنی اساں وڈے نیکوکار ہیں۔ اللہ نے انہاں دے دلاں تے مہر لا رہی تھی، انہاں کو نافرمانی نہ لگ دی۔ اے اللہ دی ناراضگی دی نشانی ہے کہ انسان بندے کو ہدایت کو لی محروم کر دے وے، ان کو برائی دی بوئی نہ آوے، تے اے اللہ دی محبت دی نشانی ہے کہ انسان کو برائی کو نفرت تھی وے تے نیکیاں نال محبت ہووے، نیکوکاراں دے نال اٹھن بہن دا شوق ہووے، جن کو اللہ دین دی سمجھ دے دیندے ان دے نال بہت وڈی چنگائی کر دیندے، جن کو اللہ دین کل دور کر دے وے ان کو بہت وڈی سزا مل گئی ہے، ان دے واسطے یہ سزا ہی کافی ہے۔ اللہ تعالیٰ نے مسیح عیسیٰ ابن مریم کو رسول بنایا، انہوں نے اللہ دا بیٹا آکھ دیتا، انہوں نے عیسیٰ علیہ السلام دے خلاف سازش کیتی کہ انہاں کو قتل کر دیوں تے سولی چڑھا دیوں، اللہ نے انہاں دی سازشاں کول بچا کے انہاں کو زندہ آسماناں دے اتے اپنے کول چا کیتا تے سولی دے قتل کول بچا دیتا، انہاں کو یہ معاملہ مشتبہ تھی گیا، ولیکن شبہ لہم، انہاں واسطے مسیح علیہ السلام دی شبیہ بنا دیتی گئی۔ او ایہو جے ای معاملے کنفیوز تھے۔ آج عیسائیاں دا کیا قیدا ہے کہ عیسیٰ علیہ السلام نے اپنی جان دا نذرانہ پیش کر کے، جان قربان کر کے سارے عیسائیاں دے گناہاں دا فدیہ دے دیتے، سارے عیسائیاں دی بخشش تھی گئی ہے۔ جی میں ہندو آدن
کہ کہیں دی بلی چڑھا دیو خاندان دے ایک بندے دی گردن ذبح کر رہے ہو خون وہا لو سارے پاک تھی ویسن بیماریاں کول آفتاں کول مصیبتاں کول بچ ویسن یہ سوچ عیسائیاں تے ہندوؤں کول مسلماناں ہی چاہیے آدن خاندان دے گھر دے ایک بندے کو حافظ چ کرو 70 دی بخشش تھی ویسی ایہو جئی کوئی گال شریعت وچ کہنی ہر بندے کو اپنے ایمان دے عمل دا رب کو حساب دیونے جواب دیونے اپنے اپنے ایہو جئی چیزاں گھڑ کے تے عیسائیاں تے ہندوؤں دی طرح انہوں نے آکھا بلی چڑھا دیو انہوں نے آکھا عیسیٰ علیہ السلام عیسائیاں دی بخشش واسطے اپنی جان قربان کر دیتی ہے اچھا جھوٹے ایہو جہن ایک واری آدن او خدا ہے کو فنا کہنی بھئی دفعہ آدن وہ اپنی جان قربان کر دیتی ہے تے عیسائیاں دی بخشش تھی گئی ہے بھئی اگر وہ خدا ہے تو بولو فنا کی میں تھے بولو کو موت کی میں آئیے بولو شہید کی میں تھے یہ سوچن دی گال ہے نا اتھوں بہت سارے لوگ جڑے عقل والے ہیں عیسائیاں دے یہ جھوٹے گال ہیں جڑے آپس وچ حکمے دے اپنے عقیدے دے خلاف ہیں جلے غور کریں تو مسلمان تھی بنن مسلماناں کو اللہ کرے کہ اسلام دی صحیح سمجھ آ ونجے تے وہ کہیں بے دے اتے امیداں رکھ کے اپنی آخرت برباد نہ کرن تے اپنے واسطے اپنے عملاں دی تیاری خود کر گنن ور اللہ تعالی نے فرمایا کہ یہ اہل کتاب جڑے اج کو جادن قیامت تو پہلے عیسیٰ علیہ السلام جلے آسن تے اے ایمان گھننا سن کہ ہاں واقعی اللہ دے نبی عیسیٰ علیہ السلام ہیں جنہاں کو اللہ نے چاہ کیتا ہے بل قیامت علی جوہار عیسیٰ علیہ السلام انہوں دے بارے گواہی دے سن یعنی جڑے ایمان گھننا ہے سن انہوں دے ایمان دی شہادت دے سن تے نافرمانی دی شہادت تے برات نافرمانہ دی عادت بھی اللہ نے دسیے کہ جائیں اپنی شریعت چ سود کو جائز کر گدے تے لوگاں دا مال ہڑپ کرنا اپنی عادت بنا گدے انہاں واسطے تا اللہ تعالیٰ نے عذاب علیم تیار کیتے تے جڑے انہاں وچوں علم والے ایمان والے ہن انہاں واسطے اللہ تعالیٰ نے اجر عظیم دا وعدہ کیتے اولئک سنؤتیہم اجرا عظیما ایک بڑی اہم گال اللہ تعالیٰ نے اسی پارے وچ بیان کیتی ہے کہ اللہ تعالیٰ نے دنیا وچ کتنے انبیاء بھیجن اللہ تعالیٰ نے بہت سارے ناں دسین نوح علیہ السلام انہاں دے بعد آون والے انبیاء ابراہیم اسماعیل اسحاق یعقوب انہاں دی اولاد عیسیٰ ایوب یونس ہارون سلیمان داؤد جنہاں کو اللہ تعالیٰ نے زبور عطا کی تھی اللہ تعالیٰ نے فرمایا کہ اے نبی صلی اللہ علیہ وسلم کچھ تا او رسول ہیں کہ جنہاں دی تفصیل اساں تے کو دسائی ہے ان دے علاوہ بھی ہیں جنہاں دا اساں تذکرہ ہی کہنے کیتا تے ان دے کولوں پتہ چل دے کہ جڑا عام طور دے لوگ آدھے نا کہ 1,24,000 پیغمبر اے تعداد پکی سچی کہنی کیونکہ اللہ نے خود فرمائے کہ کچھ میں تو کو رسے میں کچھ دا دسے ہی کہنی ایویں اللہ تعالیٰ نے کچھ انبیاء دی شان بیان کیتی ہے دے کچھ دی کہنی جی میں موسیٰ علیہ السلام واسطے آئے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا ہن لوگوں تو کیا کم ہے کیا نبیاں کو کہ او سادہ نبی تے او سادہ کہنی تساں آپس وچ ہی گال تے جھگڑے کرو نہیں تساں ایمان گھن ناؤ ایہو تواڈے واسطے بہتر ہے یا ایھا الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیرا لکم سارے انبیاء دی نبوت تے ایمان تے نبی صلی اللہ علیہ وسلم دی اتباع ایہو تواڈے واسطے بہتر ہے اگر تساں انکار کرے سو تے اے زمین آسمان سب اللہ دے ہن اللہ دا کچھ نہ ویسی تساں اپنا نقصان کرے سو دیکھو میرے بہنی اللہ تعالیٰ نے نبیاں واسطے سا کو اے سبق دیتے کہ سارے ہوں تے ایمان گھناؤ تے نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی کرو ہن اج ڈیٹھا ونجے لوگ انبیاء دے بارے وچ بھی تے اولیاء دے بارے وچ بھی آپس وچ جھگڑ دین فرقہ واریت کرن کوئی آدھے سارا تا امام ابو حنیفہ ہے اساں دا ہوندی فقہ دے پیچھے ٹرسوں کوئی آدھے سارا تا امام مالک ہے کوئی آدھے اساں تا حنبلی ہیں کوئی آدھے اساں تا شافعی ہیں کوئی آدھے اساں تا مالکی ہیں تے ایویں کوئی آدھے کہ اساں فلانے پیر دی بیعت تے اساں فلانے دے مرید حالانکہ تمام اولیاء اللہ دی ہکا دعوت ہے کہ اساں بھی نبی صلی اللہ علیہ وسلم دی پیروی دے غلامی کیتی ہے تساں بھی سنت دی پیروی کرو انہاں چوں کہیں نے اپنے اپنی دکان نہیں چمکائی ہر ایک نے یہ وصیت تے نصیحت کیتی ہے کہ اگر میری گال شریعت دے خلاف آ ونجے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان تواڈے سامنے آوے تے میری گال اون دے نال نہ ملدی پئی ہوے میری گال کو چھوڑ دی وے تے سنت کو پکڑ گنائے اے تہائی اولیاء دی تعلیم اج اساں انہاں دی محبت دا دعویٰ کر کے حکمے دے خون دے پیاسے ہیں دین دے ٹکڑے ٹکڑے کر دیتن فرقوا دینہم وکانوا شیعا تے گروہ گروہ پارٹی کوئی آدھے میں سوروردی ہاں کوئی آدھے چشتی ہاں کوئی آدھے فلاں فلاں کتنے نام کٹ دیتے سے
کیا ایک اللہ دا نام رسول دا نام تے ایک کتاب سکو عمل واسطے تھوڑی ہے ہی دے اتے اساں چل نہیں سکدے بے الگ الگ ایمان عمل عقیدے نظریات وظائف دے پتہ نہیں کیا کچھ کٹ دیتے سے حالانکہ ہکو اللہ دی کتاب سکو کافی ہے تے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ سب تو بہترین ہے۔ اللہ نے فرمائے یا ایہا الناس اے لوگو قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا، اے لوگو تواڈے کول تواڈے رب دی طرف واضح دلیل یعنی قرآن آگے اساں تواڈی طرف ایک نور نازل کیتے سے یعنی یہ قرآن یہ روشنی دی کتاب ہے تے تساں اپنے جھگڑے اختلاف ظلم زیادتی انہیں چوں نکل کے این نور دی روشنی دے وچ آخرت تا سفر کرو۔ آخر وچ اللہ تعالیٰ نے ول مالی حقوق دی حفاظت تا قانون دسے کہ کوئی ایہو جیاں بندہ ہے جن دی نہ اولاد ہے نہ پیو ماں ہن او کلالا ہے بس ہکا بھیڑ ہی سی تاں اون دی جائیداد چوں اون دی بھیڑ کو ادھی مل سی۔ اگر بھیڑ پہلے مر گئی ہے تے اون دی اولاد ہی کہنی تا ول اے بھیڑ دا وارث تھی سی، ول اگر بھیڑی ڈو ہن تا کل جائیداد دے 3 حصے تھی سن تے 2 حصے بھیڑی کو مل سن۔ لیکن اگر بھیڑ بھرا بہت سارے مرد عورتیں ہن مرد کو 2 عورتاں دے برابر مل سی۔ اللہ تعالیٰ نے ساری تفصیل کھول کے بیان کر دیتی ہے۔ مزید بھی اللہ تعالیٰ نے سارے احکام رسن کہ جائیداد وراثت کیندا کتنا کتنا حصہ ہے۔ وراثت کے بارے ساری تفصیل سورہ النساء دے شروع وچ اللہ تعالیٰ نے بیان کر دیتی ہے۔ اتھوں بھی پتہ چل دے کہ عورت کو ایک حصہ ملنا مرد دے مقابلے دے وچ اے عورت نال کوئی زیادتی نہیں بلکہ اللہ تعالیٰ نے مرد کو لے کے ساری زندگی واسطے عورت کی کفالت نہ نفقہ ان دے ذمے لائے۔ بھرا ہے بھیڑ دا خرچہ کرے سی چیسی، باپ ہے شوہر ہے بیٹا ہے، اللہ تعالیٰ نے مرداں کو کہیں نہ کہیں صورت دے وچ عورت تے اتے خرچ کرن دا حکم دیتے جبکہ عورت کو جیڑا جتنا دیتے ان دا مالک صرف ہوں کو بنائے۔ عورت مرد اتے خرچ کرن دی ذمہ دار کہنی، مرد واسطے عورت اتے خرچ کرنا فرض ہے۔ سبحان اللہ، اللہ نے عورتوں اتے کیڑی مہربانی کیتی ہے۔ اگو صورت مائدہ ہے، مائدہ دا مطلب دسترخوان ہے۔ مسلماناں دے دسترخوان دے اتے کیڑی شے ہونی چاہیے تے کیڑی نہ ہوئے، کیا کھاونا حلال ہے کیا حرام ہے، این صورت دے وچ اندی مکمل تفصیل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا اوفوا بالعقود احلت لکم بہیمۃ الانعام الا ما یتلا علیکم، ایمان والو پہلے دا تساں اپنے وعدے پورے کیتے کرو جڑے رب نال کیتے وے، ان دی عبادت دا ان دے کولو استعانت دا کہ اللہ تیرے کولو منگسوں، ایاک نعبد و ایاک نستعین، تیری عبادت کرنے تیرے کولو مدد منگسوں۔ ول این دے بعد ایرے غیرے پیر بابے زندہ مردہ کہیں دے پچھو نہیں بھجنا، امتحان آسن بیماریاں مشکلاں زندگی موت نفع نقصان گھاٹے کدے وے سو رب دے اگو جھک سو یا قبراں دے چڑھاوے چڑھے سو یا 11ویں دے سو، او جانور دیون والا اللہ، انہیں چو کھیر کڈھن والا اللہ، خوشحالی دیون والا رزق دیون والا اللہ، پتر دیون والا اللہ، تے تساں غیراں دے ناں دے دیوے دھاگے سگے نظراں نیازاں کرو تو کو زیب نہیں دیندا۔ ایمان والو اوفو بالعقود، اپنے وعدے جڑے پختہ وعدے کیتے وے نا بھاویں او رب نال ہن تے بھاویں او مخلوق نال ہن او پورے کرو، ایویں ہی آخرت تے دنیا خوشحال تھی سکدی ہے۔ احلت لکم بہیمۃ الانعام، اللہ تعالیٰ نے مویشی جانور تواڈے واسطے حلال کیتن، ڈٹھا ونجے تا حرام تھوڑے جے ہن تے حلال سارے ہن۔ انسان تھوڑی جی پابندی رب واسطے نہیں کر سکدا۔ اللہ تعالیٰ نے انسان کو بہت سارے مال دا مالک بنائے، زکوٰۃ تے نہ دے اندے کول صرف ٹوٹل چو 2.5% منگے گھوگو پونن۔ اللہ نے 60-70 اندے کول زیادہ لمبی زندگی دیتی ہے تے ان 24 گھنٹے دے وچوں ہر ڈیہں 24 گھنٹے دے وچوں اندے کول 5 نمازاں جڑی 1 گھنٹے چ ادا تھی سکدن ڈیمانڈ کیتی ہے۔ انسان کولو ایہو وقت کہنی نماز واسطے وقت کہنی، اللہ نے گھر بار مال اولاد زیور کپڑا سب دیتے، اج ایہو زیور ایہو کپڑا یہ چیزاں پاہن نہیں دیندے، رب دے اگوں جھکن نہیں دیندے۔ ذری ایک دیر اولاد نہ تھیوے کتنے منت منے نے، اللہ حافظ بنے سوں، اللہ نمازی ہو سی امام ہو سی قاری بنے سوں، اللہ تیرے راہ چ خرچ کرے سوں،
اللہ اولاد دیندے آپ نمازاں کو دور تھی وینے پیشاب والے کپڑے ہن کیویں نماز پڑھاں وعدے کرنے اولاد کو نمازی بنے سوں بل آپ ہی نماز کو پیچھے تھی وینے اوفو بالعقود فرمایا ایمان والو وعدے پورے کرو وہ وعدے بھی جڑے اللہ نے تورے کولوں گدن تے او بھی جڑے تساں آپ منتاں مراداں یا لوگاں دے حق حقوق یا وعدے معاہدے کریندے وے سب ادا کرو والی صورت وچ اللہ تعالیٰ نے خاص 4 حرام چیزاں دا ذکر کیتے کہ انہاں دے نیڑے نہ لگائے اے پکے ٹھکے حرام ہیں وہ کیا ہیں حرمت علیکم المیتہ مردار حرام ہے بنینے نسے کھاندے خاراں دیے اللہ نے فرمایا ودم جڑا خون ہے جاری بہنے والا خون ودم وہ حرام ہے بالکل نیڑے نہیں سے لگدے چھینٹے آوے مل مل دھونے ہیں کھاونا تو دور تھی گال ہے اللہ نے فرمایا خنزیر دا گوشت وہی کوئی مسلمان سوچ نہیں سکدا کہ ان کو کھاوے بلکہ کہیں مردار جانور دا ہی پتہ چل ونجے تو توبہ کرینے ہیں بلکہ گوشت کھاون دا بائیکاٹ کر دینے ہیں تو گوشت گندے ہی نہیں سے کہیں بیمار جانور دا ہی پتہ چل ونجے نا بل اللہ نے فرمایا وما اہل لغیر اللہ بھی جیڑی شے اتے اللہ دو علاوہ کہیں دا نہ آونے بھاویں نبی دے نا دی ہوئے تے بھاویں ولی دے نا دی ہوئے جیندے اتے غیر اللہ دا نا آونے بھاویں او کچا ہے گوشت ہے جانور ہے یا مٹھا ہے دیگ ہے کوئی شے ہے تو اللہ نے فرمائے او بھی حرام ہے حرمت لیکن مسلمان ان کو حرام نہیں سمجھتے بلکہ عقیدت محبت تے رب دی قربت سمجھتے ہیں واہ مسلمان تیرے انصاف تو رب دے معاملے کتنا منافق تھی گئے اللہ نے دا دین مکمل کر دیتے تو ہی ہے جڑا جزاں کڈھن والا ہے تے حلال حرام وچ ہیرا پھیری کرے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا جڑی جوہار آیت نازل تھی یہودیاں نے کہا کاش اے آیت سارے حصے چاویا اساں تو ہوں جوہار کو عید بنا گنوا اج بھی عید میلاد شب برات فلاں فلاں اے عیداں کونڈیاں دی تے کھیراں دی اے لوگ کرن اے یہودیاں دا طریقہ ہے کہ او کوئی جوہار جیڑی انہاں دے دین وچ کوئی خاص عمل یا حکم آیا ہویا ان کو عید بنا گنے مسلماناں دا طریقہ نہیں مسلماناں واسطے صرف 2 عیداں ہیں ہن بھاویں کوئی خوشی آوے بھاویں کوئی غم کوئی جوہار عید نہیں بن سکتی یا سوگ نہیں تھی سکتی ٹھیک ہے وہ عیداں کہڑے ہیں عید الفطر دے عید الاضحیٰ قرآن دی خوشی ہووے اولاد دی خوشی ہووے یا کوئی بئی وڈی نبی دی ولادت دی خوشی ہووے وہ عید تا نہیں تھی سکتی کیونکہ اللہ نے ان دے رسول نے سکو 2 عیداں مناون دا حکم دیتے اساں انہاں دے حکم کولو نہیں سے ٹپ سکتے یا ایھا الذین آمنوا اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوہکم وایدیکم الى المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الى الکعبین اے ہن نماز واسطے وضو دا حکم ہے غسل دی تفصیل ہے ان دی عملی تصویر پریکٹیکل پیارے نبی صلی اللہ علیہ وسلم دا طریقہ احادیث وچ موجود ہے نبی صلی اللہ علیہ وسلم نے وضو دے شروع کو لا کے آخر تک ایویں طہارت دے سارے مسائل امت کو سمجھا دیتے کوئی کمی نہیں چھوڑی بل پانی نہ ہووے اللہ نے تیمم دی رخصت دیتی ہے کہ نماز اتنی اہم ہے پانی کہنی تا رخصت کہنی مٹی نال تیمم چکرو ایہو طرح وضو تے غسل تھی ویسی اگو آدم علیہ السلام دے 2 بیٹیاں دا ذکر ہے جڑے لے انہاں دوہاں نے قربانی پیش کیتی تے اللہ نے ایک دی قبول کیتی تے دوجے دی نہ کیتی جن دی قبول نہ تھی انہیں بھرا کو قتل چکیتا طرح دا شریعت اے حکم ہے کہ جڑا بندہ قیامت تک کوئی نہ حق قتل کرے سی قاتل کو تا دا گناہ تھی سی تے نالے ان دے قتل دا گناہ آدم دے بیٹے کوئی تھی سی جائیں قتل دا اجرا کیتا ہے جائیں پہلے قتل کیتا ہے یہ سارے گناہ دا معاملہ ہے اگر کوئی گناہ تھی گے تو ان دا اعلان نہ کرو ان دو تے فخر شوبازی نہ کرو کیونکہ ان کو دیکھ کے جتنے بندے گناہ کرے سن پہلے کو سارے دا گناہ مل سی وہ آپ ہی گناہ گار ہو سن مگر اے ڈوڑا گناہ گار تھی سی وال اللہ تعالیٰ نے قتل دی ایڈی سنگینی نسیے کہ ایک انسان کو قتل کرنا گویا انسانیت کو قتل کرنا ہے تے میں ایک بندے دی زندگی دا کوئی سبب وسیلہ بڑھنا اے انسانیت کو زندہ کرنا ہے ایمان والو تساں نیکی دے کماں دا وسیلہ تلاش کیتا کرو اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ اچھا یہ وسیلے چی لوگ دیواراں ٹکرا مرینن وسیلے دے نا دے اللہ دی نافرمانی والے کام کرینن وسیلہ صدقہ واسطہ کیڑی شے ہے سب تو پہلے اللہ کول ان دے اسماء و صفات تا وسیلہ دیتا کرو ان کول ود کوئی وسیلہ کہنی
ول اللہ کو نیک اعمال دا وسیلہ دیتا کرو۔ اللہ جی میں نماز چاہتے ہیں ایاک نعبد و ایاک نستعین، تیری عبادت کریں نے تیرے کل مدد منگتے ہیں۔ آمنا فاغفر لنا، ایمان گھننا ہے ساکو بخش دے۔ تے جیڑا کوئی نیک کم کریں دے اون نیکی دا رب کو واسطہ دے وے، وال جڑے زندہ نیکوکار موجود ہیں انہاں کو دعا کروا سکدے وے۔ صحابہ نبی صلی اللہ علیہ وسلم موجود ہن، حیات ہن، وینے ہن دعا کروینے ہن، اللہ مراد پوری کر دیندا ہے۔ تے جلے نبی صلی اللہ علیہ وسلم وفات پا گئے، آپ دی قبر مبارک تے ون کے دعا نہ منگدے ہن کہ یا نبی تیرے صدقے، بلکہ آپ دے چچا کول آنے ہن عباس رضی اللہ عنہ کول کہ تساں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے رشتہ دار بزرگ صحابی تساں اللہ کول دعا کرو۔ تو واضح یہ چیز معلوم تھی ویندی ہے قرآن تے حدیث دی روشنی وچ کہ قبراں دے ون کے یا فوت شدگان دے واسطے وسیلے اے ناجائز تے حرام ہیں۔ والسارق والسارقہ، اللہ تعالی نے چور دا ہاتھ کٹن دا حکم دیتے۔ کلو پتہ چل دے کہ اسلام وچ مال دی حفاظت تے کتنے سخت قانون ہیں۔ کہیں کو کہیں دے مال دے اتے نظر پاون دی، ہاتھ پاون دی اجازت کہیں نہیں، سخت سزاواں ہیں۔ ول اے نبی صلی اللہ علیہ وسلم تیری اتنی محنت کے باوجود جڑے لوگ ایمان نہیں گھنا دے، کفر دے جلدی کرنے، تو پریشان نہ تھی، تو غمگین نہ تھی۔ یا ایہا الرسول لا يحزنك الذین یسارعون فی الکفر من الذین قالوا آمنا بافواہہم ولم تؤمن قلوبہم۔ زبانی جڑے دعوے کریں ول ایمان دے پورے نہیں اتر دے نبی صلی اللہ علیہ وسلم تو پریشان نہ تھی۔ اے ایویں مسلمانہ واسطے بھی تے علماء واسطے بھی تسلی ہے کہ تساں محنت جاری رکھو، تساں کہیں دے عملاں دے ذمہ دار کہنے وے۔ اللہ نے اپنا تعارف کرائے کہ ان دے تا ہاتھ کھلے ہیں، یہودی آدھے ہیں کہ اللہ دے ہاتھ تنگ ہیں۔ اللہ مسلمانہ کو قرض منگ دے، من ذا الذی یقرض اللہ قرضا حسنا، اللہ دیندا نہیں گھندے۔ اللہ نے فرمائے غلت ایدیہم ولعنوا بما قالوا، انہاں دے ہاتھ بدے آئے ہیں تے اے ہیں اپنے آنکھے دے اتے لعنت حقدار، بلکہ اللہ دے ہاتھ تاں مبسوطتان۔ اچھا یہ تو بہت پیاری گال معلوم تھی دیئے کہ اللہ سبحانہ وتعالیٰ دے ہاتھ مبارک بھی ہیں، کیویں ہیں او جی میں اللہ دی شان ہے ہوں کو معلوم ہے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم تیرے ذمہ دا تبلیغ ہے، تو کریں دا ون۔ یا ایہا الرسول بلغ ما انزل الیک من ربک، جڑا کچھ تیرے رب دی طرفوں تیرے کول آئے تو انہاں کو پہنچا۔ اگو اے اپنے عملان دے ذمہ دار ہیں، جڑے نہیں عمل کریں دے اللہ نے نبیاں دی زبان نال انہاں تے لعنت بھیجیے۔ لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داود و عیسی ابن مریم، کیوں انہوں نے نافرمانی کی تے اللہ دے حداں کو پار کیتا۔ ذالک بما عصوا وکانوا یعتدون، نبی صلی اللہ علیہ وسلم کو آپ دی امت کو انہاں نافرمانہ دے معاملے چ پریشان تھی من دی لوڑ کہنی۔ اسلام دے تا اوے ہی سارے مخالف ہیں، جتنے ہی اسلام دے علاوہ لوگ ہیں، خاص طور دے یہودی تے مشرک ہندو، اے مسلمانہ دے اصل دے دشمن ہیں۔ البتہ جڑے نصرانی ہیں عیسائی، اے والوی عیسیٰ علیہ السلام دے نال محبت تے آپ تو بعد نبی صلی اللہ علیہ وسلم دی بیعت تے عیسیٰ علیہ السلام دی دعوت دی وجہ کل مسلمانہ واسطے کوئی نرم گوشہ رکھے نن۔ این سپارے دی آخری آیت اللہ تعالیٰ نے ہی گال دا بیان کیتے، لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودِ وَالَّذِينَ أَشْرَكُوا۔ یہودی تے مشرک، جی میں دیکھو آج بھارت تے ہندو، انڈین ہندو، اے مسلمان تے پاکستانی دے کہنے مخالف ہیں۔ اللہ تعالیٰ نے گالی سو کو پہلے دس دیتے ہیں تاکہ اسا انہاں کو اپنا دوست نہ سمجھوں، انہاں تے اعتبار کر کے دھوکہ نہ کھاؤں۔ فرمائے کہ وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُمْ مَوَدَّةً لِلَّذِينَ آمَنُوا الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى، جیڑے اپنے آپ کو نصرانی آدھن عیسائی، اے والوی کچھ مسلمان نال ہمدردی رکھینن کہ انہاں وچ حالی بھی عبادت دے عاجزی دا جذبہ موجود ہے۔ اس نے مسلمانہ واسطے ہدایت ہے کہ جیڑا تواڈے نال دنیا داری دے وچ انصاف دے سچ اتے قائم رہے، تساں بھی انہاں نال انصاف دے سچ اتے پابند رہو، تے جیڑا خیانت کریں دے تا یاد رکھو اے اوہیں تواڈے ازلی دشمن ہیں۔ اللہ اسلام دے مسلمانہ دی حفاظت فرماوے تے اللہ تعالیٰ شریر دے شر دے شیطانیت کل محفوظ رکھے۔ ربنا تقبل